السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ایہہ ٹھیک اے، شکر اللہ دا۔ اچھا، چاندی دیاں چوڑیاں۔ کی اج کل ہو رہیا؟ اج کل ڈھک ڈھک رہے کپڑے کپڑے؟ ہاں جی، آرام ہو رہیا، ڈھک ڈھمکا لگ رہیا، بلیاں توں بچ رہے آں۔ چلو، کوئی عوام نوں میسج دینا چاہ رہے او؟ عوام نوں ایہی میسج جی، بلیاں توں بچو۔ ہاں۔ تے اپنے کپڑے لکو کے رکھو۔ ہاں جی، کپڑے تہہ لا کے تے سائیڈ تے گلے کر کے وچ رکھ دیو۔ ہاں، صحیح۔ تے سیف رہو۔ کالو صاحب۔ ہاں جی، کی حال چال اے؟ کالو چوہے، کی حال آ؟ ٹھیک اے جی۔ کالو، توں سنیا دیگاں چ وڑ جانا یار، تسیں بہت کم خراب کردے، تدی تہانوں کڑکیاں لگ۔ دیکھیا یوٹیوب تے تہاڈی کیسی کیسی ویڈیو پھڑی تہانوں پھڑن دی۔ ہاں جی۔ اتوں تسیں بیوقوف، تہانوں ایہہ نہیں پتا لگدا پئی ایہدے اندر سانوں ٹریپ ہو سکدا کوئی، تسیں اوہ چ وڑ جاندے سارے، مڑ کے تہاڈے کول نکلیا نہیں جاندا۔ اسیں اینے بھکھے رہندے آں، کھان پین دے چکراں چ پھس جائیدا وا۔ جنیاں دعاواں اسیں کردے نا لنگر واسطے کہ ایتھے وی لنگر ہووے، اوتھے وی لنگر ہووے، تے اوہدے چ ساڈا وی حصہ ہونا چاہیدا وا۔ ہاں۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ تسیں آپ کھائی جاؤ، ساڈا کوئی حصہ نہ ہووے۔ ہاں۔ ایہہ تاں چھڈیا ہویا کھائی دا وا، اوہ وی نہیں کھان دیندے۔ ہاں، صحیح گل اے۔ کڑکی جیہنے ایجاد کیتی اے، میری دعا وا اوہنوں، آہ دیکھو۔ کی ایجاد کیتی؟ کڑکی جیہنے ایجاد کیتی آ، تے تیرا ککھ نہ رہوے۔ آہ ساڈی بددعا وا تینوں، تیری کڑکی چ تیرا منہ آ جاوے۔ فیر تینوں پتا لگے تے کڑکیاں کی ہوندیاں۔ السلام علیکم مٹھا جی۔ وعلیکم السلام جی۔ مٹھا چوہا پوریا جی۔ مٹھا چوہا پوریا صاحب۔ جی سر۔ اچھا، ایہہ دسو کہ حکومت اگے اپیل کرنا چاہو تسیں کوئی تہاڈے حقوق دے بارے چ؟ جی، میں چوہا کنونشن دا صدر ہاں جی ایس ٹائم۔ ساڈی بڑی بڑی تنظیم اے چوہا کنونشن دا صدر مٹھا چوہا جی۔ میں حکومت اگے اپیل کرنا چاہندا کہ خدارا ساڈے حقوق دے واسطے باہر نکلیا جائے، ٹائر جلائے جان، جلاؤ گھیراؤ کیتا جائے۔ عرصہ کی چاہندے کی تسیں؟ عرصہ 30 سال توں جی دیکھو کڑکیاں دے اگے صرف کلی برکی لاؤن ڈئے آں۔ سانوں ایہدا کیا مطلب نہیں، ساڈے کوئی حقوق نہیں۔ یا کتے سیب دا ٹوٹا لا دتا جائے، کوئی امب دا ٹوٹا، کوئی شامی لا دتی جائے۔ دیکھو تسیں کتیاں واسطے گوشت لے کے آؤندے، بلیاں واسطے گوشت لے کے آؤندے، کیٹ فوڈ ملدا، ڈاگ فوڈ ملدا، ساڈے واسطے کلی اوہ 20 والی چوہے مار گولیاں دی پیکٹ لے آؤندے آ۔ اوہ سانوں پا کے ساڈا بیڑا غرق کری جاندے آ۔ تسیں ویہہ نہیں نا مکن دے۔ مکن کداں رہی اے؟ ہن دیکھو نا، اسیں اپنی جیہڑی، ہن جیہڑا ٹام جیری دا چوہا، تہانوں پتا کون آ؟ میرا نانا ابو آ۔ ٹام جیری والا۔ ہاں جی، غلہ منڈی تسیں چل جانا، ساڈی نسل اوتھے کس قسم دی تہاڈیاں بوریاں چک چک پرے کرن ڈئی اے، تہانوں نہیں پتا۔ اسیں بڑا کم کرن ڈئے آں بھاجی، لیکن ساڈے حقوق دی پامالی کیتی۔ نہیں، تسیں وچ شوخی وی کردے او، بوریاں ٹک جاندے ساریاں، بہت کجھ کم خراب کر دندے۔ بھاجی، بوریاں اسیں اوہ ٹکدے آں جیہڑیاں تہاڈے کولوں ٹکیاں جاندیاں۔ ہن بداماں دی بوری، میں بدام کھا کے کی کرنا؟ میں کیہڑا جنجوآ ڈھاؤنا؟ ساڈا سپریڈ ای، ساڈے حقوق دے واسطے باہر نکلیا جائے۔ میں چوہا کنونشن دا صدر مٹھا چوہا، سویرے سارا 3.75 لکھ چوہا لے کے میں ٹک ٹکاؤ کراں گے اسیں، وڈھ وڈھاؤ کراں گے اسیں۔ اس قسم دا تہاڈے ٹک لاواں گے، کوئی بندہ نواں سوٹ نہ پا کے، کچھے پا کے، تاکہ اسیں چڑھ نہ سکیے۔ اوکے۔ السلام علیکم جی۔ اوکے۔ لو جی، کرو جی بھاجی۔ چوہا یوتھ فیڈریشن دا صدر تہاڈے سامنے اے۔ جنی وی ینگ جنریشن، جین زی چوہے آ جنے، اوہناں دا اک واضح پیغام آ استاد قمر چوہے مار لئی کہ تیری لائف دا ختم ہو گیا، سروناش تیرا چوہوں کے ہاتھوں ہوگا۔ استاد قمر اور دیگر چوہے پکڑنے والے، catch me if you can.